دی دتی نعمت دی قدر پہ کر دے جے خوشیاں تسی کرو گے خوش پروردگار ہو جائے گا سبحان اللہ ہن اللہ دے فضل کئی نہیں کنے ہی بڑے نہیں کوئی چھوٹا تے کوئی بڑا پر اللہ دی ساری کائنات وچ اللہ کریم دا سب تو بڑا فضل کیڑا ہے میں نہیں کہندا خود اللہ نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا سبحان اللہ سبحان اللہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا اے غیب دیاں خبراں دین والے محبوب اساں تانوں شاہد مبشر نذیر داعی اللہ تے سراج منیر بنا کے بھیجے پیارے محبوب وبشر المؤمنین اینا مومنان مبارکباد دے دیو خوشخبری سنا دیو سونے تواڈا شاہد بن کے آونا تواڈا مبشر نذیر بن کے آونا تواڈا داعی اللہ تے سراج منیر بن کے آونا اے کوئی اللہ دا چھوٹا جہا فضل نے بلکہ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا کبیرا سبحان اللہ اے اللہ دا سب تو بڑا فضل جدوں چھوٹا جہا فضل ملے خوشیاں مناؤ تے جدوں اللہ دا سب تو بڑا فضل سونا مصطفیٰ ملے گج وج کے جشن مناؤ اللہ نے کی فرمایا کدو کدو خوشی کرنی ہے جدوں اللہ دا فضل ملے تے اللہ دی رحمت ملے رب دیاں رحمتاں بھی بڑیاں نے پر ساری کائنات وچ اللہ دی سب تو بڑی رحمت کون نے نبی کریم علیہ السلام اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سبحان اللہ اے اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دا میلاد مناونا سونے دے آن دی خوشی منانا اتنا چنگا لگتا ہے جے کدی کسے بیمان سرکار دے آن دی خوشی منائی ہے نا وہ بھی اللہ دی رحمت جو خالی نہیں گیا کملیا تو تے مصطفیٰ دا کلمہ پڑھ دیں جدو تو میلاد منائے گا تو کیویں خالی چلا جائے گا بڑی مشہور گل ہے کئی باری سنی ہے جدو نبی کریم علیہ السلام کی ولادت ہوئی سرکار پیدا ہوئی ابو لہب کی لونڈی سویبہ دوڑی ابو لہب کو لائی کہنے لگے ابو لہب تینوں مبارک ہو انہیں کہ خیر مبارک کر تیرے کاری یتیم بھتیجا جمیا نیند آ رہی ہے سائیڈ منہ تے نہ انسان ہے نیند آئی گا کوئی انہیں کہ خیر مبارک کر کہنے لگی تیرے گھر یتیم بھتیجا جمیا ہے ویر عبداللہ دے گھر ہے بڑا خوش ہو کے انہیں اپنے سجے ہاتھ کی شہادت والی انگلی نال اشارہ کر کے کیا ہر تو کہ یا سویبہ نی سویبہ ایسے خوشی میں تینوں آزاد کیتا لو جی ہن انہیں بھی نبی پاک دا میلاد منایا سونے دی پیدائش کی خوشی منائی انہیں اپنی لونڈی نو دیتا انعام انہوں آزاد کر دیا اجڑے میلاد دے منکر نے نا کئی بیوقوف کہن گے لو جی میلاد مناونا تے ابو لہب دی سنت ہے تے میں عرض کردا یار پاگل نہ بنو ابو لہب بھی میلاد منائے وہ بھی خالی نہیں جاندا تو میلاد منائے گا تو کیویں خالی چلا جائے
لو جی زمانہ گزرتا گیا، نبی کریم علیہ السلام نے جدوں 40 سال دی عمر مبارک دے اندر نبوت دا اعلان فرمایا، ایہو چاچا ہن نبی کریم علیہ السلام دا سب تو بڑا دشمن۔ نبی کریم علیہ السلام نے خود ارشاد فرمایا، جنہ تنگ مینوں میرے اس چاچے نے کیتا کسی ہور اینا تنگ نہیں کیتا، تے ہے ایڈا لانتی ایڈا پاپی کہ جنی دیر تک ساڑے حافظ صاحبان ساڑا مسلمان پرا اینو 5 تبرے نہ سنا لوے، ایدہ قرآن پورا نہیں ہوتا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد۔ لو جی جدو مر گیا نا تے اے دے مرن دے پورے سال بعد اینو ویکھیا خواب وچ کنے ابو لہب دے گھر والیاں چوں کسے ایک، وہ کون سی خواب دیکھن والا؟ نبی کریم علیہ السلام دے دوسرے چاچا جی حضرت عباس۔ آپ نے فرمایا، ابو لہب کی حال ہے تیرا؟ تیرا میرا تے بیڑا ہی غرق ہو گیا ہے، میرے تے اتے بھی آگ تے تھلے بھی تے اگے بھی تے پیچھے بھی تے سجے بھی تے کھبے بھی، ہر وقت چھڑدا تے بلدا رہنا۔ پوچھیا تینوں پھینٹا کیوں لگ رہا، سزا کیوں میری؟ کہندا سونے دیاں گستاخیاں نہیں کردا رہا، ساری سزا ہو دی۔ نال ہی بولیا، کہن لگا وی گل ہے وے جدوں بھی پیر دی رات آ جاندی ہے، میرے سجے ہاتھ دی شہادت والی انگلی چوں سفید سفید رطوبت نکلدی ہے، میں انگلی منہ دے اندر رکھ کے چوستا رہنا، مینوں پورا دن عذاب دا پتہ ہی نہیں لگدا۔ حضرت عباس نے فرمایا، تیرے تے کرم کیوں ہون لگ پیا؟ کہن لگا، او جدوں سرکار پیدا ہوئے میں نبی کریم علیہ السلام دے میلاد دی خوشی دی اندر اس انگلی دے اشارے نال اپنی لونڈی زویبہ نو آزاد کیتا، اللہ نو گل پسند آئی، میرے تے کرم ہون لگ پیا۔ لو میرے دوستو بزرگو، اے حدیث شریف نقل کر کے حضرت شاہ عبدالحق محدث دہلوی نے ارشاد فرمایا، بخاری شریف دے شارع امام قسطلانی نے مواہب دے اندر ارشاد فرمایا، ایدی شرح دے اندر امام زرقانی بولے، حضرت امام عبدالرحمن ابن جوزی نے بھی لکھیا، یارو جادو او جڑا سر چڑھ کے بولے، نجدیاں دے سب تو وڈے گرو محمد بن عبدالوہاب نجدی دا سکا پتر شیخ عبداللہ اپنی کتاب مختصر سیرت الرسول صفحہ 13 ورکے دا پاسا کھبا حدیث نقل کر کے یہ کو لکھ دے، او نبی پاک دا میلاد مناؤن والی تینوں مبارک ہوئے، او تے بے ایمان سی تو تے نبی پاک دا غلام ہے، اونے میلاد منایا اپنا پتیجا سمجھ کے، تو میلاد منانا رب دا لاڈلا محبوب سمجھ کے، یہ تو او اللہ دی رحمت جو خالی نہیں گیا کہ تو ہی اللہ دی رحمت جو خالی جا سکتا ہی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حضرت علامہ مولانا محمد سید احمد قاصر صاحب۔ نبی کرے تیری مدد، اللہ کرے تیری مدد، سید سید نبی کرے تیری مدد، صدیق کرے تیری مدد، عمر کرے تیری مدد، عثمان کرے تیری مدد، سید اسد، علی کرے تیری مدد، سید اسد، سید اسد، شہید میلاد النبی زندہ باد۔ جس وقت اسی دوستاں نو کہنے یار تسی آندے ہو میلاد دی خوشی منانا حرام ہے، خدا دا خوف کرو، اللہ دا آرڈر ہے کہ نہیں میرا فضل ملے تے خوشی مناؤ، میری رحمت ملے تے خوشی مناؤ، قرآن دے منکر کیوں بن دے؟ پھر کئی لوگ بڑے سیانے بن کے کہیں گے نہیں خوشی تے کرنی چاہیے، پر کدوں جدوں اللہ دا فضل ملے۔
دیکھو نا نبی کریم علیہ السلام ہر سال تے پیدا نہیں نہ ہوندے، نبی کریم علیہ السلام تے ایک واری پیدا ہوئے بس، تے زندگی چ ایک واری خوشی منا لیا کرو۔ اس سالوں سال تسی نبی پاک علیہ السلام دے آن دی خوشی کیوں مناؤ؟ کیا نبی کریم علیہ السلام ہر سال پیدا ہوندے نے؟ اے سوال کیتا ہے تبلیغی جماعت دے سب تو بڑے سپورٹر نے نا مولوی زکریا صاحب، انہاں دے بھی پیر مولوی خلیل احمد صاحب، یہ تسی سالوں سال میلاد کیوں مناندے ہو؟ سال بعد خوشی کرنا ہے کوئی جائز ہے؟ لو میرے دوستو میں قرآن پڑھ کے عرض کراں سی سر سونے دے آن دی سالوں سال خوشی کیوں کرنے سبحان اللہ۔ کی خیال ہے اللہ تعالیٰ دا قرآن ہر سال ہی اتردا یا ایک واری اتریا سی؟ ایک واری۔ کدوں اتریا سی؟ لیلۃ القدر دے۔ اللہ تعالیٰ دا پیارا قرآن ہر سال نازل نہیں ہوندا، قرآن نازل تے ایک واری ہویا، پر ہے ایڈی شان والا، ایڈی عظمت والا، سال بعد جدوں وی او رات دوبارہ آ جاندی ہے، 1000 مہینے دی عبادت تے ریاضت نالوں وی ود جاندی ہے۔ میں نہیں کہندا، اللہ ارشاد فرماتا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر۔ اسی طرح نبی کریم علیہ السلام ہر سال پیدا تے نہیں ہوندے، کملی والا پیدا تے ایک واری ہویا، پر ہے ایڈی شان والے، ایڈی عظمت والے، سال بعد جدوں بھی میلاد والی رات ہوندی ہے، حضرت شاہ عبدالحق نے ارشاد فرمایا لیلۃ المیلاد شان وچ لیلۃ القدر نالوں بھی ود جاندی ہے۔ نالے کمال سوال کردے نے دیوبندی حضرات، علماء دیوبند دے سب تو بڑے بزرگ علامہ رشید احمد گنگوئی کولوں پوچھیا وہ جناب اپنے منڈے دی سالگرہ منا لینی چاہیے کہ نہیں؟ انہاں کا بالکل جائز، اپنے منڈے دی سالگرہ منانی جائز۔ وہ کیڑا منڈا؟ ساڑھے منڈے جنہوں جمدے نے تے پلیت گند ودلنگا ہوندہ ہے کہ نہیں؟ اے منڈا جڑا جمدہ ہے پلیت آندے ہی مانو کردہ ہے پلیت تے اینا پلیت کردہ ہے کہ بیچاری 40 دن تک نماز دے نیڑے نہیں جا سکتا۔ جڑا جمے پلیت آندے مانو کرے پلیت، او دا میلاد تے منانا جائز، او دی سالگرہ منانی تے جائز۔ تے او سونا جدوں تشریف لے آیا تے انسی جویں ہونے نہتا توتا تشریف لے آیا، سبحان اللہ۔ او سونا جنہیں آندے ہی ماں واسطے شام دے محل دا نظارہ کراتا، محلہ نو چمکا دیتا، او دی سالگرہ جویں نجائز ہو۔ اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی، اور تم پر میرے، اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی، منکرو کلمہ پڑھانے کا بھی احسان کیا۔ اتھے پھر ایک سوال ہو کرتے ہیں، چلو ٹھیک ہے سال بعد ایک دن تسی خوشی کر لیا کرا، اسی وہ ایک دن اوکھا سوکھا کر لیا کرا، پر شاہ جی آج کوئی ربیع الاول دا مہینہ تے نہیں، آج تساں ایتھے میلاد کیوں منایا ہے؟ آج تے ربیع الثانی دی بھی 11ویں تاریخ ہے، خاص 11ویں رات ہے، تساں آج بھی ایتھے میلاد شریف کھڑکا کھڑے، اگے پیچھے تسی میلاد کیوں مناتے ہیں؟ لو میرے دوستو بزرگو، سید اسد اللہ دا قرآن پڑھ کے عرض کردا کہ اسی اگے پیچھے سونے دے میلاد دی خوشی کیوں مناتے ہیں؟ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اللہ فرماندہ وَذَكِّرْهُمْ
بأيام الله اینا بندیاں او تاریخ نہ بھلن دینا جس تاریخ نو اللہ نے کوئی نعمت دیتی ہے یاد کرائی رکھنا کیڑی تاریخ یاد کرائی رکھنا جس تاریخ نو اللہ نے بندیاں تے کوئی نعمت نازل کی ہے تیرا میرا خالق سب دا پروردگار نعمتاں دین والا ارشاد فرماندا وذکرہم بأیام اللہ سبحان اللہ اچھا ویسے بھی اللہ نو چنگا لگا کہ او دے بندے او دیاں نعمتاں یاد کرن اللہ نو چنگا لگا اب دیکھو نا اللہ فرماندا ہے اوے بنی اسرائیل یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم اوے بنی اسرائیل ذرا میری اس نعمت کو یاد کرو نا جڑی میں تواڈے تے کیتی سی اللہ محبوب دے صحابہ نو بھی فرماندا ہے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا میرے محبوب دے صحابہ تسی تے بڑے ویری سو ایک دوجے دی جان لین واسطے ہر وقت تیار رہندے سو میں تواڈے تے انعام کیتا اپنا محبوب بھیج دیندا میری نعمت دی وجہ نال تسی ایک دوجے تے بھرا بن گئے اللہ نو بڑا چنگا لگدا ہے کہ بندے اودیاں نعمتاں یاد کرن اللہ اتھے بھی فرماندا سونیا وہ تاریخ نہ بھلن دیں جس تاریخ نو میں انہاں تے کوئی نعمت نازل کیتی ہے اے رب نے کیوں فرمایا تاریخ نہ بھلن دینا اب دیکھو پاکستان بننا یہ ساڈے تے اللہ دی نعمت ہے کہ نہیں کیڑی تاریخ نو بنیا سی لو اسی ہن اپنے بچیاں نو یاد کرانے ہیں 14 اگست کو پاکستان بنا تھا 14 اگست کو پاکستان بنا تھا سلیبس میں کتاب 14 اگست کو پاکستان بنا تھا کیوں رب دی نعمت یاد کر کے نا او دا شکریہ ادا کرتے ہیں 14 اگست نو پاکستان والی نعمت ملی تے گھوڑیا 12 ربیع الاول نو او ملیا جدے صدقے سانو پاکستان ملیا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ 14 اگست بھی سے منانے ہیں نا اسی سارے منانے ہیں کہ نہیں تسی ایسے فیصلہ بعد وچ ویکھیا ہونا ہے آ جڑے ساڈے میلاد مناون تے اعتراض کردے نے 14 اگست نو پاکستان بنن دی خوشی جلسے اب ابھی جلسے کرتے 14 اگست نو جلسہ کرنا جائز پاکستان بنن دے خوشی تے 12 ربیع الاول نو سونے دے آن دی خوشی دا جلسہ کیویں حرام ہو سکتا ہے یار میرے دوستو بزرگو اج اساں تانوں ایتھے میلاد منا کے اگے پیچھے میلاد منا کے یاد کرانے اللہ دیو بندیو نبی دا کلمہ پڑھن والےو بھول نہ جانا اللہ دیاں نعمتاں بڑیاں نے پر رب دی سب تو وڈی نعمت او دا پیارا مصطفی علیہ الصلوۃ والسلام ساڈا لجپالا کا بھول نہ جانا 12 ربیع الاول کو وہ آیا در نعرہ تحقیق نعرہ حیدری 12 ربیع الاول کو وہ آیا در یتیم ماہ نبوت مہر رسالت صاحب خلق عظیم
مرحبا مرحبا اللہ اللہ لا الہ سبحان اللہ وہ جدو سونا آیا سی نا آمینہ بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار آمینہ بی بی کے گلشن میں آئی ہے تازہ بہار پڑھتے ہیں صلی اللہ وسلم آج در و دیوار نبی اللہ لا الہ الا اللہ مرحبا مرحبا الہ الا نالے گل سنو تسی چنگا کم کردے نظر آؤ ابا جی ویکھ لیں چنگا کم کردے اولاد نو تے ویکھ کے خوش ہوندے نے بولو خوش ہوندے نے آن جو تسی کر رہے ہو چنگا کم ہے کہ ماڑا چنگا کم ہے نا ایک تلاوت ہوئی ہے سونے دی نعت خوانی ہوئی ہے پھر دین دی تبلیغ ہو رہی ہے یہ چنگا کم ہے تے اللہ دی قسم نبی کریم علیہ السلام اپنے روضہ انور دے اندر تشریف فرماؤ کہ سانو ویکھ بھی رہنے سانو سارے نو ویکھ رہنے قرآن دا فیصلہ جی استقامت دا فیصلہ کیونکہ سرکار نے قیامت والے دن گواہی دینی ہے نا کلے کلے دی گواہی دینی ہے سرکار نے تے جے سونا کلے کلے نو جاندا نہیں تے ساڈے کماں نو جاندا نہیں تے گواہی کیویں دے گا اج گواہی ویکھ رہے نے کل گواہی ارشاد فرمان گے سونے ویکھ رہے نے اج تے سرکار دا ساڈے نال تعلق کی ہے باپ دا پیار ایک پاسے دنیا جہان دے باپاں دا پیار ایک پاسے آمینہ دے لال دا پیار ایک پاسے سبحان اللہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم سبحان اللہ سبحان اللہ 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 سرکار سانو ویکھ کے خوش ہو رہے نالے اے بھی ویکھو سرکار دیاں گھر والیاں ازواج مطہرات ساڈیاں کی لگدیاں نے ماواں النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم سرکار ساڈے روحانی ابا جی لگے نا اج نو چنگا کم ویکھ کے سونے دیاں تعریفاں سی کردے ہیں ویکھ کے تے پھر خوش ہوندے نے کہ ناراض ہوندے نے اسی تاں کے پیچھے سونے دا ذکر کردے ہیں سونا بھی خوش ہوندا یاسین و طہ کملی والا قرآن کی تفسیر یاسین و طہ کملی والا شاہد و قاسم حاضر و ناظر شاہد و قاسم حاضر و ناظر آیا سراج المنیر سبحان اللہ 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 مرحبا مرحبا ایتھے پھر ایک سوال ہوا تو انو نبی کریم علیہ السلام نال بہتا پیار ہے کہ صحابہ نو بہتا پیار ہے صحابہ نے تے نبی پاک علیہ السلام دا کدی میلاد نہیں پڑھیا کدی میلاد نہیں منایا تسی میلاد کیوں مناندے ہو یار ہاتھ جڑا لیا پڑھ مر لیا کر اے نہ کہ صحابہ نے کدی سرکار دا میلاد ہی نہیں پڑھیا میلاد ہی نہیں منایا اسی اج میلاد منا رہے ہیں میلاد پڑھ رہے ہیں
ਕਿੰਨੇ ਕੋ ਬੰਦੇ ਹੁੰਦੇ, ਥੋੜੇ ਜਿਹੇ ਬੰਦੇ, ਲੇਕਿਨ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਬੜੇ ਪਿਆਰ ਵਾਲੇ। ਲੱਖਾਂ ਦਾ ਮਜਮਾ ਹੋਵੇ ਲੇਕਿਨ ਉਸ ਮਜਮੇ 'ਚ ਚੰਗੀ ਗੱਲ ਨਾ ਹੋਵੇ, ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਉਹਦੀ ਕੌਡੀ ਉਹ ਬੰਦੇ ਥੋੜੇ ਹੋਣ ਨਾ ਪਾਣੇ, लेकिन उस मजमे के अंदर गल चंगी हो रही है, अल्लाह का जिक्र होवे, अल्लाह के रसूल का जिक्र होवे, खुदा दी कसम है उस मजमे की बड़ी वैल्यू अल्लाह की बारगाह दे अंदर। अच्छा कितनी वैल्यू है ये भी सुन। नबी करीम अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, अल्लाह दे ना कुछ फरिश्ते जमीन पे आके ना लभदे रहंदे ने, कुछ वो लभदे की ने अल्लाह दी जिक्र दियां महफिल, अल्लाह दे रसूल दे जिक्र दियां महफिलां लभदे ने। ते जदों उन्हां नूं महफिल लभ जांदी है फिर आवाज मारदे ने दूजे नूं, आ जाओ आ जाओ आ जाओ, अपनी गल लभ गई। जिवें फरिश्ते लभदे फिरदे सन, जदों ए मजलिस नजर आई फरिश्ते भी आ गए। सुभान अल्लाह। ते नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया फरिश्ते आके मजलिस ते अपने परां दी छां कर लेंदे, घेर लेंदे ने मजलिस ते छां भी किवें करदे ने। एक फरिश्ता जिहड़ा ना इंज घेर लेंदा, आ एक फरिश्ते ने अपने पर शायद दूजे ने है, तीजे ने है, चौथे ने है, पंजवें ने है, आसमानां तक फरिश्ते चले जांदे ने। जदों मजलिस खत्म हो जाती है ते फरिश्ते भी चले जाते, तुसीं भी घरों घरों जाना, फरिश्ते भी चले जाना। अल्लाह ने पूछना है, हालांकि अल्लाह नूं पता सब कुछ, ओए फरिश्ते ओ कित्थों आए जे, या अल्लाह ज़मीन तो आए, खैर सी किवें गए सो, या अल्लाह तेरे जिक्र दी महफिल विच रह सा। अच्छा की हो रहा सी उस महफिल, या अल्लाह तेरे बंदे तेरा जिक्र कर रहे सन, कदी सुभान अल्लाह, कदी अल्हम्दुलिल्लाह, कदी ला इलाहा इल्लल्लाह, कदी अल्लाहु अकबर, तेरा जिक्र कर रहे सन, तेरे महबूब का जिक्र कर रहे सन। अल्लाह फरमाएगा फरिश्ते हो गल दसो, वो मेरा जो जिक्र कर रहे सन उन्हां मैनूं वेख लिया जी, मेरा जिक्र कर रहे सन? नहीं या अल्लाह वेख्या वेख्या ते। अच्छा बिन वेखे ही मैनूं याद कर रहे सन, या अल्लाह बिन वेख्या तैनूं याद कर रहे सन। अच्छा फरिश्ते फिर ये दसो जो मैनूं वेख लेंदे फिर, या अल्लाह बिन वेख्या उन्हां दा ये हाल है, जे वेख लेंदे ते फिर पता नहीं कितना चर्चा करदे। सुभान अल्लाह। अच्छा फरिश्ते होए दसो उस महफिल च मेरे को कुछ मंग रहे सन, या अल्लाह जन्नत मंग रहे सन। अच्छा जन्नत उन्हें देखी? नहीं या अल्लाह देखी। अच्छा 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 जे वेख लेंदे फिर, या अल्लाह बिन वेख्या ये हाल है, जे वेख लेंदे ते फिर ते जन्नत दा हिरस ते जन्नत दी तमा ते बहुत वध जानी सी। अच्छा फरिश्ते ये दसो वो किसी शय को पनाह ते नहीं सन मंगदे? या अल्लाह बिल्कुल नहीं सन, या अल्लाह जहन्नम तो बचा जन्नत। अच्छा उन्हें जहन्नम देखी? नहीं या अल्लाह नहीं देखी। अच्छा जे वेख लेंदे, या अल्लाह बिन वेखे ही इन्ने यरकन डै सन, त्रैन डै सन, ते मौला जे वेखी हुंदी फिर पता नहीं कितना डरदे। अल्लाह फरमाएगा फरिश्ते अच्छा होर की मंगदे सन? या अल्लाह तेरे कोलों बख्शिश मंगदे सन। अल्लाह फरमाएगा फरिश्ते गवाह बन जाओ, मैं कल्ले कल्ले नू बख्श दिता, जन्नम तो बचा के जन्नत दे दी। अल्लाह सुभान अल्लाह। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, मिलाद मुस्तफा हजरत अल्लामा मौलाना मोहम्मद सईद अहमद हसन साहब। अल्लाह करे तेरी मदद, अल्लाह करे तेरी मदद, नबी करे तेरी मदद। अब देखना इस मजलिस की वैल्यू की, इथों गल चलदी सी ना कितनी वैल्यू है इस मजलिस की। एक फरिश्ता बोलेगा या अल्लाह वो ते सारे बख्शेगा, पर एक बंदा उन्हां च ऐसा भी सी जिहड़ा इस मजलिस वास्ते नहीं सी, इन्हां विचों है या अल्लाह ते वैसे ही लंघदा पिया सी, उन्हें वेख्या ना कि बैठे ने बंदे ते वो आण के दो घड़ियां बह गए, या अल्लाह दे बारे की आख रहे? अल्लाह फरमांदा फरिश्ते मैं उन्होंने भी बख्श दिता। क्यों? इस वास्ते कि मेरा जिक्र करने वाले, मेरी याद करने वाले,
ਇਹ ਐਸੇ ਲੋਕ ਨੇ, ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਦੋ ਘੜੀਆਂ ਬਹਿਣ ਵਾਲਾ ਵੀ ਕਦੀ ਬਦਬਖਤ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਓਏ ਇਸ ਮਜਲਿਸ ਦੀ, ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਮਜਲਿਸ ਦੀ ਇੰਨੀ ਬਰਕਤ ਹੈ, ਜਿਹੜਾ ਵੈਸੇ ਵੀ ਦੋ ਘੜੀਆਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਕੇ ਬਹਿ ਜਾ ਬਦਨਸੀਬ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਨਾਲ ਆਪਣਾ ਜ਼ਿਕਰ, ਅੱਲਾਹ ਦੇ ਜ਼ਿਕਰ ਨਾਲ ਆਪਣੀਆਂ ਸਾਵਾਂ ਪਕਾਓ, ਅੱਲਾਹ ਦੇ ਜ਼ਿਕਰ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਸਾਵਾਂ 'ਚ ਵਸਾ ਲਓ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ, ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਕਰਦਾ, ਅੱਲਾਹ ਫਿਰ ਉਹਨੂੰ ਭਾਗ ਲਾ ਦਿੰਦਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅਲਿਫ ਅੱਲਾਹ ਚੰਬੇ ਦੀ ਬੂਟੀ ਤੇ ਮੁਰਸ਼ਿਦ ਮਨ ਮੇਰੇ ਵਿੱਚ ਲਾਈ ਹੂੰ, ਨਫੀਸ ਬਾਤ ਦਾ ਪਾਣੀ ਮਿਲਿਆ ਹਰ ਮੈਨੂੰ ਕਾਮਿਲ ਮੁਰਸ਼ਿਦ ਮਿਲੇ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਮੈਨੂੰ ਤੇ ਬੜਾ ਹੀ ਫਾਇਦਾ ਹੈ। اور جنہاں نو نہیں ملے اللہ کرے انہوں نے بھی کامل مرشد مل جائے. الف اللہ چمبے دی پھوٹی تے مرشد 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 من میرے وچ لائی ہوں نفیس بات دا پانی ملیا ہر رگے ہر جائی ہوں اللہ اللہ سکھان والیاں محفلاں خدا دی قسمیں اللہ نو بڑیاں سبحان اللہ. اے نہ کیوں بندے اج تھوڑے جانے کوئی نہیں اللہ دی ذات اللہ دی بارگاہ کے انہاں دا بہت درجہ ہے. سرکار جدوں تبوک تو واپس آئے تے پتہ ہے کنے صحابہ کم از کم 30,000 کنے سن 30,000.
نبی کریم علیہ السلام دے چاچا جی حضرت عباس نے نبی کریم علیہ السلام دی بارگاہ چ عرض کیتا آقا میں تہاڈی نعت تانوں میں نعت سبحان اللہ برکت کلیاں میرا دل کردا سارے صحابہ نو جمع کرو آپ صدارت فرماؤ پھر میں تانوں تہاڈی نعت سنا مرحبا مرحبا سرکار نے سارے صحابہ نو جمع کیتا تے حضرت عباس نے سرکار دے سامنے 30,000 صحابہ دی موجودگی وچ سرکار دا میلاد ہی پڑھیا اتوں سرکار دا ہونا بیان کیتا جنت وچ بس 2 شعر سناواں گا عرض کیتا ورد نار الخلیل مقتدما فی صلبه انت کیف یحترق یا رسول اللہ جدوں ابراہیم علیہ السلام آگے تو سٹیا جا رہا سی نا آقا انہاں دے جسم اقدس دے اندر تسی بھی تے لکے ہی بیٹھے سو آقا نظر نہیں سی اوندے تسی پر تسی لکے بیٹھے سو ہو تے صحیح نا اس واسطے اگ نو جرت نہیں ہوئی کہ ابراہیم علیہ السلام دا وال بھی سڑ سکدی ابراہیم علیہ السلام بچے تے تواڈی اگوں وَأَنْتَ لَمَّا وُلِدْتَ أَشْرَقَتِ الْأَرْضُ وَضَاءَتْ بِنُورِكَ الْأُفُقُ یا رسول اللہ جدوں تواڈی ولادت ہوئی جدوں تواڈا میلاد شریف ہویا تواڈی ولادت دی وقت ساری زمین جگمگ جگمگ کرن لگ پئی ساری زمین چمکن لگ پئی تواڈے نور دی وجہ نال آفاق بھی منور ہو گئے زمین آسماناں دے کنارے بھی اللہ نے روشن کر دتے میرا میلاد ہی پڑھنا شروع کر دیتا تو بریلوی کدوں دا یہ تے نہیں آکھیا بلکہ سرکار نے اپنے چاچا جی نوں دعا دی طلبہ ذرا توجہ کرنا اے جڑے دعا دے الفاظ نے اے صیغہ مجرد مزید دا نہیں میں کئی تگڑے مولویوں نے سنیا لفظ غلط پڑھ دے ایک بزرگ پڑھ رہے سے لا یفدد اللہ فاقا ایک بہت بڑے مفتی صاحب انگلینڈ پچھلے سال وہ پڑھ رہے سے لا یفدد اللہ میں بعد انہوں نے ٹیلی فون کر کے کہا جی نہیں تسی لفظ جڑا ہے ٹھیک کرو کیونکہ نہیں میں اس طرح ہی فلانے کو سنیا سی میں کہ پھر دیکھ لو انہوں کو کتاباں شتاباں ہیں جاننا خیر انہوں نے پھر میں نے 2 دن بعد ٹیلی فون کیا شیخ انتا مصیب تو ٹھیک ہے نہ مجرد دا سیگا مزید دا سیگا نہیں وہ لفظ کی ہے نبی کریم علیہ السلام نے دعا دیتی لا یفدد اللہ فاقا اے چاچا جس منہ نال تو میری میلاد پڑھیا میری نعت پڑھی ہے اللہ تعالیٰ اس منہ سلامت رکھے اے سونے دا میلاد پڑھن والےوں میلاد سنن والےوں مینوں اللہ دے فضل نال پوری امید قسم تے نہیں کھادی جاندی کیونکہ غیبی معاملے غیب دا مینوں نہیں پتہ لیکن رحمت ہو دی ہوئی کیونکہ اللہ تے کسی دا پار نہیں اللہ نے کوئی مجبور بھی نہیں کر سکتا نہ نبی مجبور کر سکتا نہ ولی ہاں اپنا فضل ضرور کرتا ہے تے او دے فضل تو مینوں امید ہے کی امید ہے جڑے سرکار دا میلاد پڑھدے نے میلاد سندے نا اللہ نے کہنا ہے تسی میرے محبوب دا میلاد پڑھدے سندے سو میرے محبوب نے اپنے چاچا جی نوں دعا دتی سی نا لا یفدد اللہ فاقا تیرے منہ نوں اللہ سلامت رکھے جو تانوں بھی سلامت رکھے جاؤ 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 چھاڑا مار دے جنت کیونکہ میرے محبوب دی دعا ہے تو محبوب دی دعا کیسی ہے اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمدی اجابت نے جھک کر گلے سے لگایا اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمدی کیوں خدا کی رضا چاہتے ہیں دو عالم
नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी, नाराए गौसिया, हजरत अल्लामा मौलाना मोहम्मद सईद अहमद हसन साहब। फिर कई कहेंगे नहीं मिलाद ते पढ़ लेना चाहिए, मिलाद मनाना नहीं चाहिए। कदी कोई गल, कदी कोई गल। नाले वेखो ना कदी साहबा ने तो मिलाद नहीं मनाया, तुसी खामखा मिलाद मनाउण लग पे। अल्लाह ताला ईमान नसीब फरमाई रखे, हिदायत नसीब फरमाई रखे। पहले समझ लो मिलाद नाम की जुलूस कड्डण दा नाम मिलाद नहीं। जे जुलूस दा नाम मिलाद होवे ना तो वकीलां ने जिन्ने जुलूस कड्डे सन सारे मिलाद हो जाने। जुलूस जुलूस कड्डना मिलाद नहीं, जलसे दा नाम मिलाद नहीं। जे जलसा मिलाद बन जाए हुण गुजरात के हल्के 111 के अंदर पीपल पार्टी ते मुस्लिम लीग ने ते चौधरी शुजात के जिन्ने जलसे किए सारे मिलाद दे जलसे बन जाएंगे। जलसे ते ऐसन पर मिलाद नहीं सी। और मिलाद किदा नाम है? मिलाद नाम है सोने दे आउण दी खुशी दा। सुभान अल्लाह। सरकार दे आउण दी खुशी दा नाम है मिलाद। एक बंदा घर बैठा ही खुश हो रहा, आहा मेरा आका तशरीफ ले आया सी, आहा मेरा आका तशरीफ ले आया सी। लो एड़ा घर बैठा ही खुश हो रहा ना, ये भी मिलाद शरीफ है। अल्लाह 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 सुभान अल्लाह। एक बंदा अपने मुंडे नु बुला के पुत्र आला 500 रुपए, कहंदा डैड कादा है? कहंदा पुत्र तैਨੂੰ नहीं पता मेरा आका तशरीफ ले आया सी। अपने मुंडे नु सरकार दे आउण दी खुशी दे अंदर कुछ देना, ये भी मिलाद शरीफ है। एक बंदा आन के कहंदा इधर कहंदा आओ जी आओ आज मेरे को चाह। ये पूछदे नहीं जी क्यों कादी चाह जी? तुहानू नहीं पता मेरा आका तशरीफ ले आया। अपने आका दे आउण दी खुशी दे अंदर कोई किसी नू पियाउंदा चाह, एदा नाम ही है मिलाद। अच्छा कई साथियों ने मैं देखे है रबीउल अव्वल दे 12 दिन डॉक्टर वो इलाज फ्री कर क्यों जी? मेरा आका तशरीफ ले आया सी। सुभान अल्लाह। सोने दे आउण दी खुशी च उन्हें गरीबां दा इलाज फ्री कर दिता। लो ये भी ये मिलाद शरीफ। किसी ने आख्या वाह वाह मेरा आका तशरीफ ले आया सी, मैं अपने आका दे आउण दी खुशी च अज 4 नफल पढ़ा। जिन्ने सोने दे आउण दी खुशी च अज 4 नफल पढ़े, एक ही है, ये भी मिलाद शरीफ। किसी आख्या मेरा आका आया सी ना, मैं 4 बेली इकट्ठे करके ना ये मैं 1.25 लाख वारी पढ़ा। लो जिन्हें 1.25 लाख वारी दूसरी पढ़िया सोने दे आउण दी खुशी च भी की है मिलाद शरीफ है। किसी आख्या नहीं सोना आया सी, अल्लाह ने कितना करम किया, रब दी बड़ी मेहरबानी, मैं रोजा रखांगा शुक्रिया ते ए रोजा रखना एक ही है, ए मिलाद शरीफ सोने दे आउण दी खुशी दा। किसी आख्या वाह वाह सोना आया, अल्लाह ने कितना करम किया, मैं ना 4 बेली इकट्ठे करांगा, लंगर भी खुआवांगा, तबरुक भी वंडांगा, फिर ना मैं सोने दी शाना भी सुनवावांगा, नाता भी पढ़ावांगा, तकरीर भी करावांगा। लो हुण ए जड़ा जलसा ना सोने दे आउण दी खुशी च ए भी है मिलाद शरीफ। किसी आखिया यार कमाल है जमाना है सियासी, लोग अपनी इलेक्शन लड़ते ने, सियासत का जुलूस कढ़ते ने, कैंडिडेट जुलूस करते रहते हैं, तो मेरा आका कोई घाटे किसी तो? सारी दुनिया के सियासतदान अल्लाह की कसम अपने आका की जुत्ती मुबारक की धूड़ तो मार। मैं भी ना अपने आका दे आउण दी खुशी जुलूस बनावांगा, दरूदां नाल सजावांगा, नातां पढ़दा जावांगा, नारे लाउंदा आवांगा। लो हुण ए जुलूस बन गया मिलाद। मिलाद शरीफ दा नाम है सोने दे आउण दी खुशी। हुण समझ लग गई मिलाद दा नाम है
شاہ جی تساں دے پتہ نہیں سال بعد میلاد منایا ہوئے گا. مینوں قسم پروردگار دی اللہ دا محبوب علیہ السلام خود اپنا میلاد ہر پیر والے دیہاڑے مناندے ہر صحابہ کرام نے ویکھیا سرکار پیر نوں روزہ ہی رکھی جاندے نے. ہر پیر روزہ ہر پیر روزہ ہر پیر روزہ. صحابہ نے عرض کیتا کہ روزہ کدا ہے؟ بخاری شریف مسلم شریف باب صوم یوم الاثنین پیر دے روزے دا بیان. سرکار نے فرمایا تانوں نہیں پتہ یوم فیہ ولدت اے دیہاڑا تے میرے میلاد دا دیہاڑا ہے. میرا میلاد بھی اسی دیہاڑے تے ہویا بھئی یوم فیہ انزل علی تے پیر والے دن اللہ تعالی نے اپنا قانون میرے تے نازل کرنا شروع کیتا. میرے تے وہی ہوئی. اسی بھی سرکار نو صرف محمد سمجھ کے تے میلاد نہیں مناوندے نا اللہ دا نبی سمجھ کے میلاد مناوندے ہیں. کیوں اے سونا آیا تے نال نبوت لے کے آیا اللہ دا قانون لے کے آیا. اسی تا سونے دے اون دی خوشی تے میلاد سبحان اللہ. سرکار نے ہر پیر نو اپنا میلاد منایا. کس طرح روزہ رکھ کے. ویسے تانوں بھی چاہیے اللہ توفیق دینا تے ہر پیر نو سونے دے آن دی خوشی چ روزہ رکھیا. اے صحابہ دی بھی سنت ہے. صحابہ بھی انج کرتے رہے. او سلسلہ چلدا چلدا اج تک سلسلہ چل رہا. اللہ تانوں مدینے شریف لے جائے. اللہ تانوں مکے شریف لے جاؤ. اوتھے جا کے اپنی اکھیں ویکھو گے جدوں بھی پیر دا دن ہوندا ہے نا مغرب دی نماز تو پہلے حرم شریف چ دسترخوان دسترخوان وچ جاندے نے. اوتھے تے لوکی باہ پھڑ پھڑ کے بٹھاندے او جی ایتھے ساڈے نال چاہ پیو افطار کرو. کیوں اے پیر والے دن دا روزہ سونے سونی رات دا. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، میلاد مصطفیٰ، میلاد مصطفیٰ. سرکار کی آمد، سرکار کی آمد، مدنی کی آمد، مولا کی آمد. حضرت علامہ مولانا محمد سعید احمد اصل صاحب. پھر لوگ نوے نوے شو سے چھڑتے ہیں. میں نے میری ٹیلی فون کیتا کہ بیٹی نے میرے نال مناظرہ کرنا ہی. میں کیا کس مسئلے پہ میں ثابت کراں گا نبی کریم علیہ السلام 12 ربیع الاول نو پیدا نہیں ہوئے. میں 9 نو ثابت کراں گا 9 نو پیدا ہویا. کریں گا مناظرہ؟ میں کہ بالکل نہیں کریں گا. اللہ ایویں تیرے نام دے تیرے بیلی نعرے مار دے مناظرہ اسلام مناظرہ اسلام سے مناظرہ ہی نہیں کر سکتا. میں کہ نہیں لوڑ کوئی نہیں. تو 9 نو خوشی کر لیا کر. اللہ دی قسم میں تیرے نال 9 نو ہی شامل کر دے یار. مرحبا مرحبا. اج کل اکثر گل کیتی جاندی نہیں 12 ربیع الاول جڑی ہے اے تے وفات شریف دی تاریخ ہے. 12 وفات ہے بھائی. یہ سوگ دا دن ہے. سوگ منانا چاہیے خوشی نہیں کرنی چاہیے. اچھا چلو پہلو بن گیا ایک خوشی والا ایک سوگ والا. اسی ایک پاسا اساں لے لیا اسی خوشی کری جاندے. اساں خوشی والا پاسا اساں لے لیا تے بھائی اعتراض کرن والے سوگ والا پاسا تو لے لے. تو بھی سوگ منا لیا کر. کچھ کریا تے کر. میں تے سوگ نہیں منا سکدا خوشی منا سکدا. میں خوشی منا لیا کروں تو سوگ منایا کر. جے تو سوگ بھی نہیں مناندا خوشی بھی نہیں مناوندا دا مطلب کی ہے؟ جنہ کوئی نبی کریم علیہ السلام نال تعلق نہ ہے اینا غریب بندا ہے. جے تیرا بھی تعلق ہوندا تو بھی کچھ نہ کردا. نالے یارو میں نہیں پتہ تسی کیڑی پارٹی دے بندے بیٹھے. مینوں ایک گل دس تواڈے اس علاقے وچ جے کدی زرداری آ گیا صدر زرداری دی اون تے کون خوش ہوئے گا؟ جڑے اودے نے سڑے گا کون؟ جڑا اودہ ویری ہے. ٹھیک ہے. جمیاں نواز شریف آ گیا کون خوش ہوئے گا؟ جڑا اودہ ہے. سڑے گا کون؟ جڑا اودہ ویری ہے. پاویں لیبل انہیں کوئی لایا. اے میری گل یاد رکھ. زرداری دے آن تے خوش کون ہوئے گا؟ جڑا اودہ ہے. لیبل پاویں کوئی ہو. سڑے گا کون؟ جڑا اودہ ویری ہے. لیبل پاویں کوئی ہو. میاں نواز شریف نے آن تے خوش کون ہوئے گا؟ جڑا اودہ ہے. سڑے گا کون؟ جڑا اودہ ویری ہو.
ਜੇ ਪਤਾ ਕਰਨਾ ਹੋਵੇ ਨਾ ਇਹਨਾਂ ਦਾ ਕਿਹੜਾ ਹੈ ਤੇ ਵੇਖ ਲਓ ਖੁਸ਼ ਕਿਹੜਾ ਹੋ ਗਿਆ। ਇੰਜੀ ਮੇਰਾ ਲਜਪਾਲ ਆਕਾ ਆਇਆ। ਹੁਣ ਜੇ ਪਤਾ ਕਰਨਾ ਹੋਵੇ ਨਾ ਕਿ ਲਜਪਾਲ ਆਕਾ ਦੇ ਹੈਨ ਕਿਹੜੇ ਤੇ ਵੇਖ ਲਿਆ ਕਰੋ ਉਹਦੇ ਆਉਣ ਤੇ ਖੁਸ਼ ਕੌਣ ਹੋ ਰਿਹਾ। ਜਿਹੜਾ ਖੁਸ਼ ਹੋ ਰਿਹਾ ਉਹ ਲਜਪਾਲ ਆਕਾ ਦਾ, ਇੱਥੇ ਵੀ ਆਕਾ ਦਾ, ਉੱਥੇ ਵੀ ਆਕਾ ਦਾ। تجھ سے اور جنت سے کیا مطلب ہے منکر دور ہو، تجھ سے اور جنت سے کیا مطلب ہے منکر دور ہو، تجھ سے اور جنت سے کیا مطلب منکر دور ہو، ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی، ہم رسول اللہ کے جنت رسول اللہ سبحان اللہ کی، ہم رسول اللہ کے جنت رسول۔ اچھا میں خوشی تے مناواں گا، سوگ کیوں نہیں مناواں گا؟ اس واسطے کہ مینوں نبی کریم علیہ السلام نے روک دتا ہے۔ سرکار نے فرمایا سن لو میرا کلمہ پڑھن والیو، تیناں دناں تو ود تسی کس دا سوگ نہیں منانا، تیناں دناں تو ود سوگ حرام ہے۔ ہاں وہ عورت جدا خامد فوت ہو جائے وہ سوگ منائے گی 4 مہینے 10 دن، وگرنہ دوجیاں واسطے سوگ کتنا دنوں تک ہے؟ 3 دنوں تک، 3 دنوں تو ود سوگ حرام۔ کیوں؟ اس واسطے 3 دنوں تک سوگ منا لو کیونکہ تواڈے کولوں تے جدا ہو گیا نا بندہ، جدا ہو گیا تے او آپ تے اللہ دی رحمتاں جو موجا مار رہے ہیں، اس واسطے سوگ نہیں۔ والے گل یہ بھی ہے سوگ منائے جدا نبی قبر دے اندر بالکل ہی مر مک کے ختم ہو چکے ہوئے، رب دی قسم میرا لجپال آقا تے اج بھی روزے تو زندہ ہے۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ۔ ذرا محبت نال اللہ دے فرشتے گواہ ہو رہے ہیں، تشریف فرما رہے نا ایتھے والے بھی لکھی جاندے نے تے او فرشتے بھی سبحان اللہ کہہ رہے ہون گے نا۔ محبت نال تو زندہ ہے واللہ، تو زندہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ سبحان اللہ۔ اللہ چشم عالم سے چھپ جانے والے، میرے چشم عالم سے چھپ جانے والے۔ نالے گل سمجھ لو 12 ربیع الاول نو میرے لجپال آقا دی وفات شریف نہیں کیوں؟ کیوں سرکار دی وفات شریف نہیں؟ اس واسطے کہ بخاری شریف سے لکھے ہے نبی کریم علیہ السلام نے جدوں آخری حج فرمایا تے دن کیڑا سی؟ جمعہ۔ کیڑا دن سی؟ جمعہ۔ اے تانوں پتہ ہے نا حج کیڑی تاریخ نوں ہوندا ہے؟ 9 نوں ہوندا ہے حج تے دن کیڑا سی آخری حج نوں؟ جمعہ۔ ذوالحج گزریا، محرم آیا، محرم گزریا، سفر آیا۔ سفر دے مہینے نبی کریم علیہ السلام بیمار ہوئے، ربیع الاول دے مہینے پیر والے دن نبی کریم علیہ السلام دی وفات شریف ہوئی۔ دو گلاں یاد رکھو، حج کیڑے دن نے؟ جمعے والے دن۔ وفات شریف کیڑے دن نے؟ پیر والا دن تے مہینہ کیڑا سی؟ ربیع الاول۔ جاؤ کرن جا کے حساب کر لے جویں دل کردا۔
ਜ਼ੁਲਹਜ ਭਾਵੇਂ 29 ਦਾ ਬਣਾ ਲਓ, ਭਾਵੇਂ 30 ਦਾ, ਮੁਹਰਮ ਭਾਵੇਂ 29 ਦਾ ਬਣਾਓ, ਭਾਵੇਂ 30 ਦਾ, ਸਫਰ ਭਾਵੇਂ 29 ਦਾ ਬਣਾਓ, ਭਾਵੇਂ 30 ਦਾ, ਜਿਵੇਂ ਦਿਲ ਕਰਦਾ ਜੇ ਜਿਹੜੇ ਦੇ। ਰਬੀਉਲ ਅਵਲ ਦੇ ਕਿਸੇ ਪੀਰ ਨੂੰ 12 ਨਹੀਂ ਬਣਦੀ, ਨਹੀਂ ਬਣਦੀ, ਨਹੀਂ ਬਣਦੀ। ਤਾਂ ਹੀ ਦਿਓਬੰਦੀ ਆਲਿਮ ਅਲਾਮਾ ਅਸ਼ਰਫ ਅਲੀ ਥਾਨਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਲਿਖਣਾ ਪਿਆ, ਜੇ 12 ਰਬੀਉਲ ਅਵਲ ਨੂੰ ਸਰਕਾਰ ਦੀ ਵਫਾਤ ਸ਼ਰੀਫ ਮੰਨ ਲਈਏ, ਹਿਸਾਬ ਸਿੱਧਾ ਨਹੀਂ ਬਣਦਾ। ਮੈਂ ਕਹਾਂ ਜਨਾਬ ਜੇ ਸਿੱਧਾ ਨਹੀਂ ਬਣਦਾ ਤੁਸੀਂ ਜ਼ਰੂਰ ਪੁੱਠਾ ਬਣਾ ਕੇ ਸਵਾਲ ਕਰਨਾ ਹੈ, ਨਹੀਂ ਬਣਦਾ ਤੇ ਰਹਿਣ ਦਿਓ। 12 ਰਬੀਉਲ ਅਵਲ ਨੂੰ ਸਰਕਾਰ ਦੀ ਵਫਾਤ ਸ਼ਰੀਫ ਨਹੀਂ। ਫਿਰ ਇਹ ਮਿਲਾਦ ਸ਼ਰੀਫ ਮਨਾਉਣਾ ਅੱਲਾਹ ਨੂੰ ਵੀ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ, ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਵੀ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ। بس یہ آخری گل سنا کے اجازت داں گا۔ بسم اللہ۔ ایک بہت بڑے مشہور بزرگ گزرے نے جنہ دا نام ہے شاہ عبد الرحیم محدث دہلوی، انہاں دے پتر دا نام ہے شاہ ولی اللہ محدث دہلوی۔ اب پاکستان ہندوستان جننے بھی حدیث پڑھن پڑھان والے لوگ نے نا شیعہ حضرات تو علاوہ بالعموم شاہ ولی اللہ صاحب دی شگرد بن گئے۔ شاہ ولی اللہ صاحب نے خود کہی کہ ساڑھے ابا جی نا ہر سال نبی پاک علیہ السلام دا میلاد مناؤں دے سن، لوکاں نو دوست احباب جمع کر دے سن، تے جمع کرن تو بعد نا میلاد شریف پڑھنا، پھر سارے آن والے بیلیاں نو نا لنگر کرنا۔ سبحان اللہ۔ ایک واری غریبی زیادہ سی، ابا جی کوئی پیسے نہیں سن کہ روٹی پکا سکا، بڑے پریشان ہے کہ آن والے نو لنگر کی طرف بڑے زندگی دے دن نے نا کدی ٹان کدی اتاں کدی تھلے چلدا رہندا۔ ابا جی بڑے پریشان، اخیر آ گیا میلاد شریف والا دن۔ ابا جی نے ایک روپیہ کھیا، ادھر روپیہ بھی بڑی شے ہوندی سی۔ اب بزرگاں کولوں سنیا پاکستان بنن تو پہلے ایسا ویلا بھی آیا سی کہ جہدے کول 100 روپیہ ہوندی سی نا لوکاں نوں ویکھن واسطے یار اس کول 100 روپیہ۔ اج کل تے 100 روپیہ نال نیانا بھی راضی نہیں ہوندا، آندا نہیں 500 ہی لینا۔ اڑے امیراں دے پتر نے نو نہیں راضی ہوندے، غریب دا بال تے ویسے ہی شاباش کر لے تو راضی ہو جاندا۔ انہاں 1 روپیہ کڈیا کہ پتر جا پھر انج کر پجے چھولے ہی لے۔ کہندے نے میں گیا بازار تے پجے چھولے لے تے روپیہ دے بابا سارے چھولے۔ خیر مہمان آ گئے، دوست احباب آ گئے، نبی کریم علیہ السلام دا میلاد شریف ابا جی نے پڑھیا، جان لگیا نا تو سارے آن والے نو چھولے پیش کر چھولے لے۔ دوست احباب تے چلے گئے پر ابا جی پریشان بڑے، ہائے اج سرکار دے مہماناں نوں میں صرف چھولیاں تے گزارا کیتا ہے، بڑے پریشان۔ جو دل ٹوٹدا ہے نا تے سونا کرم کردا ہے۔ سبحان اللہ۔ دل نوں وجی نہ سٹ، سو گئے اکھاں سو گئیاں، قسمت جاگ پئی، سرکار دی زیارت نصیب ہوئی۔ اللہ اللہ۔ زیارت کی نصیب ہوئی، سرکار دے سامنے دسترخوان وچھیا ہے، دسترخوان چ نا بڑے شاندار کھانے پے نے تے بالکل سامنے رات والے پجے چھولے بھی تے نبی کریم علیہ السلام خود اپنے پاک ہتھاں نال نہ مہماناں نوں دینا ہے تم لے لے۔ سبحان اللہ سبحان اللہ۔ گویا نبی کریم علیہ السلام والوں اعلان ہے، میرے ملن والےو میں اپنے میلاد دی خوشی کوئی بلا نہیں ویندا، میں متنجن نہیں ویندا، میں روس نہیں ویندا، میں تے دل دی محبت ویکھنا، جڑا بھی دل دی خوشی نال میرا میلاد کردا میں اپنی بارگاہ چوں قبول کردا۔ سرکار نو میلاد شریف پسند ہے، اللہ اللہ پسند ہے۔ میں بس تقریباً 1 گھنٹہ 10 منٹ کے اندر گفتگو کیتی ہے۔ ہاں کسے بیلی نو گل سمجھ نہیں آئی تے بڑے آرام نال کھلو کے سوال کر کے اپنے دل دی تسلی کرا سکتے ہو، گفتگو ختم تقریر ختم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی، سرکار کی آمد، سرکار کی آمد، مدنی کی آمد،